السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق ولاگز۔ تے امید کردے آں سب دوست ویر خیر عافیت نال ہون گے جناب۔ اج جا رہے آں اسیں کراڑی، ٹھیک اے۔ تے کراڑی جی اپنا ڈیڈی دے اک دوست آئے آ سندھ توں، اوہناں نوں ملن واسطے، بلکہ اوہناں نال لے کے آواں گے۔ نالے تے بڑا پیارا تے خوبصورت دربار آ، جتھے آ عرس لگا ہویا سالانہ، تے اوس عرس تے آئے آ، تہانوں اوہ چیک کراواں گے اج۔ تے پورا دربار دا وزٹ کراواں گے۔ ایہہ کراڑی ہن پتہ نئیں کنے پچھے جنڈانوالے والی 195 چک آ، ایہہ ہیگا جی چک نمبر 195 جنڈانوالہ کراڑی، 195 ای اے جی۔ میرے خیال رقبہ اکو ای آ تے اوہ نام علیحدہ علیحدہ ہوئے ہوئے آ۔ تے تقریباً اسیں دربار دے کول پہنچنے والے آں۔ ایہہ چیک کرو جی تسیں، اسیں ایسے روڈ دے اپر آں، کارپٹ روڈ بنیا ہویا وا۔ آہ کیہڑی آ، سروں سی راہیا سی بھلا؟ تے ایہہ جی پاکستانی بولی جا رہیا جی ایہناں دا دیسی، تے اسیں اللہ خیر کرے اپنا نظر آ رہیا وا شاید تہانوں ویڈیو دے وچ دربار دا گنبد سنتھ نظر آ رہیا وا۔ پہنچنے والے آں جی، اوہ واپسی تے بناواں گے جی۔ اوہ تہانوں واپسی دے نال اک ہور چیز چیک کراواں گے، جیہڑا ایتھے کھالا بنا رہے نیں نا سرکاری طریقے دے نال، جیہڑیاں سلیٹاں دے نال۔ ٹھیک اے جی، ایہہ دربار دی دھند نظر آؤن لگ پئی، گنبد۔ اسیں تقریباً قریب قریب پہنچ گئے۔ بہت ای خوبصورت دربار بنایا ایہناں نے ماشاءاللہ، تے مینجمنٹ بڑی اچھی اے ایہناں دی۔ کوشش کراں گے جے کوئی بندہ ملیا تاں تہانوں ملاواں گے وی ایہناں نال۔ تے ایہناں نے باقاعدہ اپنا نا ہر شے ویل مینج کیتی ہوئی اے۔ ایہہ تہانوں گنبد نظر آ رہیا ہونا جی۔ اسیں پہلے تاں جانا اوہناں دے کول، ٹھیک اے، دربار دی اسیں ویڈیو بناواں گے، تہانوں چیک کراواں گے۔ ایہہ دربار اے جی، ایہہ انشاءاللہ تعالیٰ اج اسیں تہانوں چیک کرانا ٹھنڈے پانی کی سبیل اے گنبد، ٹھیک اے۔ ایہدی انٹرنس ہیگی اے، تہانوں سارا چیک کراواں گے، اللہ خیر کرے۔ تے عرس سیگا لگا ہویا آ، بابے ہونی جا رہے نیں پٹھے لین، اکھ تے پٹی کرائی اے تے پٹھے لین جا رہے۔ ایہہ تہانوں دربار چیک کراواں گے اسیں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، نام کی اپنا؟ میرا ناں غلام رسول اے جی۔ غلام رسول صاحب۔ تے بابے، کنے سال توں اپنا ایتھے پنڈ چ رہ رہے او کراڑی تسیں؟ اسیں پاکستان بننے توں پہلاں دے ایتھے دے۔ پہلے دے ایتھے دے۔ ہاں۔ تے آپاں ہن ایس ٹائم جتھے کھڑے آں، ایہہ ہیگا جی پنڈ دا مین چوک، کی کہندے ایہنوں؟ درمیانہ چوک۔ درمیانہ چوک جی، گبلہ چوک وی۔ جامع مسجد گلزار مدینہ، مسجد درمیانی، ٹھیک اے، درمیان والے تے چک نمبر 190 آر بی کراڑی۔ ہاں جی۔ ہن ایس ٹائم تے تالا لگا ہویا جی، ایدھر نوں ہویا ذرا ماڑا جیہا۔ اچھا، پرانی مسجد ساریاں توں ایہی اے؟ ہاں جی، پرانی۔ ہاں جی؟ ہاں جی، ہاں جی۔ جی ماشاءاللہ، ہن ٹائم ساڈے کول تھوڑا آ، نئیں تے تہانوں انشاءاللہ تعالیٰ اسیں اندروں وی دکھاؤندے۔ فیر کسے دن چکر لاواں گے تے انشاءاللہ تعالیٰ ساری تہانوں مسجد چیک کراواں گے جی، ٹھیک اے۔ ایہہ اپنا سنیاں دی مسجد اے جی؟ ہاں جی، اہل سنت جی۔ ہاں جی، اہل سنت دی ماشاءاللہ جی مسجد آ۔ تے وسدے رہن۔ تے بزرگو، کنیاں مسجداں پنڈ چ اپنے ایتھے ویسے؟ اک، دو، تن، چار، پنج مسجد۔ پنج مسجداں نیں۔ تے کیہڑا فرقہ زیادہ اپنے ایتھے رہندا؟ زیادہ اہل سنت۔ اہل سنت، چلو ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے اہل سنت نیں تے پنج دے پنج مسجداں اہل سنت دیاں؟ ہاں جی۔ ہاں، نئیں، اک دیوبندیاں۔ اچھا، اک دیوبندیاں دیاں تے چار مسجداں اہل سنت دیاں۔ تے ہن آپاں چلیے فیر دربار والے پاسے۔ ہاں۔ تسیں سانوں اج دربار دکھاؤ تے نالے اوہدے متعلق دسو کس طرح بنیا، کیہڑے بزرگاں دا وا۔ تے کیونکہ مسجد نوں تالا لگا، امید اے کہ دربار کھلا ہوئے گا۔ چلیے جناب فیر۔ چلو جی۔ جی دوستو، تے welcome back. تے اسیں پہنچ گئے آں جناب دربار سائیں عبدالحکیم تے، ٹھیک اے۔ تے تہانوں بابے ہوراں نال وی ملاؤندے آں تے جیہڑے ساڈے مہمان آئے اپنا سندھ توں، اوہناں نال وی۔ تے چلدے آں فیر، تہانوں اندروں دربار دا وی سارا ویو چیک کراؤندے آں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ایہہ بزرگاں تسیں پہلے ویڈیو چ ویکھیا جی۔ اسیں ایتھے دے۔ آہ میرے والد صاحب آ جی، ٹھیک اے۔ آہ ایہناں دے دوست آ جی رمضان صاحب۔ رمضان صاحب، کتھوں آئے بھلا سندھ تسیں؟ اسیں آئے آں ٹھٹھیوں۔ ٹھٹھہ سندھ توں آئے نیں جناب، ٹھیک آ۔ تے اوہ اک ویڈیو گھر جا کے بناواں گے، ایہناں نال گپ شپ کراں گے۔ تے آہ بزرگاں نے اج سانوں نا دربار دے متعلق دسن گے سارا۔ سب توں پہلے اندر چلدے آں جناب، ٹھیک اے۔ ٹھیک اے۔ تے ون بائی ون سٹارٹ کردے آں، چلو فیر ذرا۔ چلو۔ ون بائی ون سٹارٹ کردے آں تے دکھانے آں ماشاءاللہ جی۔ تے بڑا ہی پیارا ویو آ، تے بڑا پیارا ماشاءاللہ ویل مینج کیتا ہویا۔ کیہڑی؟ ہاں جی۔ ایہہ دربار والیاں دی مسجد اے۔ سب توں پہلے کیہڑی سائیڈ توں سٹارٹ کریے؟ مسجد توں سٹارٹ کریے کہ دربار؟ ہاں جی، مسجد توں کردے آں سر۔ ہاں جی۔ آؤ جی، پہلے مسجد۔ ہاں جی، ایہہ دیکھو، میں تہانوں دکھاواں، بڑے اچھے طریقے نال مینج کیتا، باقاعدہ بورڈ لایا ہویا وا، بڑا پیارا خوبصورت لان آ۔ چلو بزرگو، اگے چلو اسیں۔ تے صفائی تسیں ویکھ لو ماشاءاللہ کنی، ٹھیک اے۔ تے ایہہ دربار کنہاں دا آ، کیہڑے بزرگاں دا، کتھوں بنیا، اوہ تہانوں بزرگ سارا دسن گے ذرا۔ تے دیکھو ذرا، لاک کھلا ہونا مسجد دا۔ تے ایہہ ماشاءاللہ لان ویکھو کنا پیارا بنایا جی۔ ایہہ 190 چک کراڑی دے وچ دربار آ جی۔ ایہہ جی ماشاءاللہ، میں آنا جی اندر تے آ جاؤ۔ ماشاءاللہ جی، صفائی ستھرائی، خوبصورت پیاری مسجد۔ ایہہ وی بزرگو اپنے 190 چک چ ای اے؟ ہاں جی، 190 چک۔ 190 چک کراڑی۔ تے ایہہ چیک کرو ماشاءاللہ جی، بڑی ہی پیاری تے خوبصورت مسجد آ۔ ایہہ آپاں باہر جا کے گل کردے آں، ایتھے نا آواز بڑی گونجنی اے، اوہ فیر سمجھ نہیں صحیح لگنی ہیگی۔ ماشاءاللہ جی، بہت ہی پیاری مسجد آ۔ باقاعدہ وچ ویکھو تسیں، تہانوں نظر آ رہیا ہونا کہ اے سی لگے ہوئے آ، ٹھیک اے۔ تے بہت ہی پیاری ماشاءاللہ ہر لحاظ نال مسجد تیار کیتی اے۔ اللہ تعالیٰ ایہنوں آباد رکھے، ٹھیک اے، سدا شاد آباد رکھے۔ تے آؤ چلدے آں۔ ہن اسیں جا رہے آں دربار دی طرف اس توں بعد، ٹھیک اے۔ تے دربار دی طرف جا کے بزرگ تہانوں اوتھے کھلو کے ساری گل بات دسن گے کہ کیہڑے بزرگ نیں، کہناں دے پنڈ دے آ یا باہروں آئے ہوئے، اوہ ساری گل بات اوتھے جا کے کردے آں جی۔ تے دوستو، ہن اسیں ایتھے پہنچے آں جی، ٹھیک اے۔ ایہہ اک ایہہ وی قبر سانوں نظر آ رہی اے جی۔ ایتھے لکھیا جی، کی لکھیا جی؟ محترم علی محمد عاجز فضل دین، ٹھیک اے جی۔ تاریخ وفات 25 جنوری 2014، 23 ربیع الاول، سوگواران رمضان عارف عابد ساجد۔ بزرگو، پتہ جی کیہدی قبر اے جی؟ ایہناں دی مائی دی اے۔ ہاں جی؟ مائی دی قبر۔ نہیں، محترم علی محمد لکھیا عاجز، ایہناں نے کوئی ہوؤگا مریض شریض کوئی؟ پتہ نہیں۔ اچھا جی، چلو اندر چلیے دربار ول جی۔ سب توں پہلے تے ایہہ تختی دکھائیے دربار شریف، ٹھیک اے۔ ایہہ چیز بڑی پیاری اے، ویکھو اوہناں نے پراپر طریقے نال ہر چیز نوں مینج کیتا ماشاءاللہ۔ ایدھر دی رستہ جی؟ آہ وی رستہ ہے۔ اچھا جی، دو طرفوں، تن دفعہ میں اودھر وی ہونا، دو طرفوں ہی آ سیڑھیاں بنیاں ہوئیاں۔ تے ایہہ کیہڑی شے جی بزرگو بنائی ہوئی آ؟ ایہہ نا رہائش بنائی اے، سٹور بنائی اے۔ رہائش ایہہ اپنی اے کہ مسافراں دی کسے دی؟ نہیں، مسافراں دے، اپنے لئی وی، سارے جیہڑے یار دوست آؤندے ایتھے بہندے۔ اچھا، ٹھیک، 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 ٹھیک۔ یعنی جے کوئی باہروں آ کے وی رہنا چاہوے، کوئی مسافر آ، دربار تے آیا، دوروں آئے نیں لوک، تے اوہناں دی وی رہائش ہیگی۔ ماشاءاللہ۔ چلو چلیے جی، دربار ماشاءاللہ چیک کرائیے تے خوبصورت۔ ایہہ کہناں بزرگاں دا دربار آ، تہانوں اندر جا کے دسدے آں۔ آؤ جی، بسم اللہ جی، چڑھیے جی۔ سائیں عبدالحکیم دا دربار۔ سائیں عبدالحکیم جی۔ ہاں جی۔ ایہہ جی نیچے بیسمنٹ وی اے، ٹھیک اے۔ ہو سکدا بیسمنٹ بنایا تے قبر نیچے ہونی ایہدی۔ ایہہ تہانوں جی ہر سائیڈ توں چیک کرا رہے آں اسیں۔ حکم خدا دا سر تے منیں اس نوں نہ بھلائیں، حاجت طلب سوال جو ہی اس نوں عرض سنائیں۔ ٹھیک اے جی، پنجابی دے شعر لکھے ہوئے آ نال، طفیل رسول اللہ دے، یا رب بخشیں اساں، ہیں، رحمت دی گھٹ قطرہ دیویں، دفتر بھرے گناہاں۔ ایہہ جی ماشاءاللہ دربار دیاں تہانوں سائیڈاں چیک کروا رہے آں جی۔ ٹھیک اے، ایہہ چیک کرو، خوبصورت آ۔ تے بزرگو، اندروں کنڈی کھلی ہوئی آ؟ نہیں، پتہ نہیں، میں نہیں دیکھی۔ ہاں جی، کھلی ہوئی اے کنڈی میرے خیال۔ تے ایہہ ماشاءاللہ جی دربار آ سائیں عبدالحکیم۔ حکیم۔ تے ایہہ ویکھو جی ماشاءاللہ وی دربار دیاں ساریاں سائیڈاں نیں، ایدھر وی کسے دی قبر آ، ٹھیک اے۔ ایہہ ہو سکدا بعد چ ایہناں دے کسے عزیز دی ہووے یا فیر ایتھے کوئی بندہ جی مینجمنٹ دا کوئی نہیں ہیگا۔ تے سانوں اج گائیڈ کر رہے نیں بزرگ، ٹھیک اے، پنڈ دے نیں اپنے تے بڑے سالاں سال یعنی ایتھے رہنے والے آ۔ آؤ ذرا جی، کھلی ہوئی اے کنڈی۔ سالاں سال ایتھے رہنے والے آ جی۔ بسم اللہ۔ السلام علیکم یا اہل القبر۔ چلو جی۔ ایہہ جی ماشاءاللہ جی ماشاءاللہ، ایہہ دربار مبارک دا جی اندرلا جیہڑا نظارہ جی، ٹھیک اے۔ تے بزرگ فاتحہ پڑھ رہے جی۔ ایہہ چیک کرو جی کل۔ ایہناں کول پچھدے آں کہ ایہہ بزرگاں دی فوٹو آ یا فیر کسے ہور دی آ، ایہناں کولوں پچھدے آں جی۔ ایہہ اوہناں دی قبر مبارک اے جی۔ ٹھیک اے، اللہ پاک ایہناں تے رحمتاں کرے اپنیاں۔ ٹھیک اے جی، سائیں عبدالحکیم صابر چشتیہ صابریہ رحمۃ اللہ علیہ، 20 اگست 2017 لکھیا جی، کہ سوگواران خاکسار عاجزانہ حیات نیاز۔ ایہہ جی ایہناں دا دربار شریف۔ تے ایہہ ماشاءاللہ تسیں چیک کرو، تسیں کتے آؤ ایتھے کراڑی پنڈ چ تے تسیں آ کے چیک کرو، ماشاءاللہ تہانوں پتہ چل جائے گا کہ کنا ہی خوبصورت نظارہ جناب، ٹھیک اے، اور کیسا خوبصورت پنڈ آ۔ تے کیسیاں کیسیاں ہستیاں جناب ایتھے نیں۔ تے باہر چلدے آں۔ ایتھے تھوڑی جیہی آواز the problem ہونی آ، آواز گونج رہی ہونی آ۔ ایہدے بالکل دروازے تے کھڑے ہو کے، آؤ بزرگو، تے بزرگاں کول تہانوں ہن معلومات لے کے دینے آں تاکہ جیہڑی آواز وی ٹھیک آوے اور دوستاں نوں سمجھ وی صحیح لگے ایہدے متعلق۔ تے دروازہ کھول دیو ذرا، تسیں ایتھے آ جاؤ اندر، ایتھے آ جاؤ، ایتھے آ جاؤ۔ تے جی بزرگو، ہن تسیں نیچے آ جاؤ، نیچے آ جاؤ تھوڑا جیہا، فیر پچھوں دربار وی صحیح نظر آئے گا۔ کریے آپاں اس دربار دی، جس دربار تے آپاں اس ٹائم موجود ہیگے آں جی، ایہہ کی ناں بزرگاں دا؟ سائیں عبدالحکیم جی۔ سائیں عبدالحکیم۔ کون سی ایہہ بزرگ، کتھوں آئے سیگے؟ تھوڑا جیہا ایہناں دے متعلق دسیو ذرا۔ جی کھنوڑیے آ انڈیا چوں۔ تے کراڑی دے رہن والے آ، کراڑی جگہ تے دفنائے گئے۔ اچھا، ایہہ ایتھے کراڑی پنڈ دے رہن والے آ؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تے کنا کو عرصہ ہو گیا ایہناں نوں ایتھوں دنیا توں گیاں نوں؟ تقریباً ہو گیا 7-8 سال۔ 7-8 سال ہو گئے، صحیح ہو گیا۔ 7-8 سال دے وچ یعنی تہاڈی حیات چ تسیں ایہناں نوں ملے ہوئے آ؟ ہاں، ملے۔ ٹھیک ہے، تسیں بیٹھے آ، گپ شپ کیتی، ملے ہوئے یعنی؟ ہاں جی، بڑے اچھے نیک بندے سے، اللہ دی راہ تے چلنے والے بندے سے۔ اپنے اللہ اللہ کر چھوڑنی تاں اپنے کاروبار کرنے۔ تھوڑا جیہا دسو ہاں ایہناں دے متعلق ذرا نا، کہ تسیں ظاہری گل اے ایتھے پنڈ چ رہے ایہناں دے نال، کہ لوکاں دے نال زندگی دے وچ ایہناں دے رویے کیسے سن؟ گورنمنٹ ملازم سی، اوورسیز سے، رہے زیادہ فیصل آباد ہی۔ صحیح، صحیح، صحیح۔ تے زندگی ایہناں نوں سکون نال گزاری۔ یعنی کہ زندگی دے وچ وی ایہناں نے کسے دا دل نہیں دکھایا، کسے نوں نہیں کیتا۔ نہیں، نہیں۔ لوکاں نال پیار، محبت، حسن سلوک نال زندگی گزاری ہے۔ زندگی گزاری۔ تے ماشاءاللہ اج دیکھو جی، اللہ پاک نے کیسے رنگ لائے نیں، ٹھیک ہے، اللہ دے نیک بندے سی تے کیسا پیارا اوہناں دا۔ کسے دی دشمنائی نہیں۔ ہاں جی، کسے نال دشمنائی نہیں۔ نہیں، ایہناں دے رویے، مطلب گل کردے نیں سائیں عبدالحکیم صاحب اپنی زندگی دے وچ وی، یعنی تے لوکاں دے نال پیار محبت قائم، لوکاں دی گل سننا، آئے دی فریاد سننی، دعا کرنی۔ ہاں جی، زیادہ ایہہ فیصل آباد زندگی گزاری آ اپنے محکمے چ۔ ایہہ اوورسیز سے۔ کیہڑے محکمے چ کم کردے سی؟ بلڈنگ چ، بلڈنگ چ۔ اچھا، بلڈنگ وغیرہ دے وچ۔ صحیح، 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 ٹھیک ہو گیا۔ تسیں دس رہے سی نا پہلے کہ جو آؤنا ایہناں نے لوکاں نوں دے دینا۔ آہو، ایہہ وی ایداں کردے سی، اپنی جیہڑی تنخواہ آؤنی غریباں نوں دے دینی۔ جیہڑے کسے ضرورت منداں نوں دے دینا۔ آہ، دے دینی، اپنی زندگی سادگی گزار گئے۔ سادگی چ گزار گئے۔ تے اج ماشاءاللہ ویکھو جی، ایتھے اپنا اوہناں دا اک دربار بنیا ہویا۔ ایہہ دربار بنان دے وچ مین کنہاں نے بنایا جی دربار؟ ایہناں دے بیٹیاں نے۔ ایہناں دے بیٹیاں نے؟ ہاں جی، کسے نوں چک کے حصہ نہیں پایا۔ اچھا، آہ جیہڑا اینا پیارا، اینے بلڈنگاں بنائیاں، ویکھو خوبصورت ماشاءاللہ، لان، مینج، ہر چیز، ایہہ سارے کوئی محکمے والا کر رہیا کہ صرف اوہ آپ ہی کر رہے نیں؟ صرف ایہدے پتر ہی، بیٹے کر رہے۔ بیٹے ہی کر رہے نیں۔ چلو ماشاءاللہ، کدی چکر لگا تے لازمی اوہناں نال وی ملواواں گے۔ بہرحال بڑا اچھا مینج کیتا، بڑا پیارا دربار آ۔ اللہ تعالیٰ ایتھے آؤن والیاں دیاں وی دعاواں قبول کرے جی، ایتھے رہن والیاں دی وی مغفرت کرے جی، اوہناں واسطے منزلاں آسان کرے۔ کسے بندے نوں تنگ نہیں کیتا، کسے نوں منگیا نہیں پیسہ، سب کچھ ایہناں دے بیٹیاں نے کیتا۔ بیٹیاں نے کیتا۔ اج جو پیسہ لایا سارا کچھ۔ پیسہ دھیلا لایا، سب ایہناں نے آپ ہی لایا۔ آپ ہی لایا۔ ہاں۔ تے سالانہ عرس وغیرہ جدوں ہوندا وا سارا، اودوں کی پروسیجر ہوندا ایہناں دا؟ ایہہ تقریباً عرس کراندے نیں، دوآ سال ہو گیا۔ ہاں، ہاں۔ تے ایہہ آپ ہی لنگر پکاؤندے آ، آپ ہی تقسیم کردے آ اچھے طریقے نال۔ بکرے دا گوشت غریباں نوں کھواؤندے آ، ساری دنیا آ کے کھا لے۔ کھا لوے، جیہڑا مرضی، جتھوں مرضی آ جاوے۔ ہاں، محفل ہوندی آ، اچھا۔ محفل دے دوران چ ادھ چ آ کے مٹھیائی وی دیندے۔ ماشاءاللہ۔ ہر سال یعنی جدوں عرس ہونا شروع ہاں، جدوں عرس ہویا۔ آہ 2 کو سال ہی ہویا عرس لگدے نوں۔ ماشاءاللہ جی۔ یعنی ایہہ کہ جنے وی ایتھے دی چیزاں مینج کیتیاں وا، باسکٹ ہو گئی یا بورڈ ہو گئے، لان ہو گئے، رہائش ہو گئی، ساری جنا وی مطلب ایس ٹائم جیہڑی اسیں چیزاں دیکھ رہے آں دربار دے اپر، ظاہری گل آ خرچہ ہوندا، اینا پیسہ لگدا وا۔ ہاں۔ یعنی کوئی فنڈنگ، کوئی چندہ، کوئی چیز نہیں ہیگی، سارا کچھ۔ سانوں علم ہی نہیں بئی کتھوں پیسہ لا رہے۔ ہاں جی۔ اپنے کولوں لا۔ اپنے کولوں لا رہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے دعا ہے جی، اللہ پاک ایہناں تے اپنی کروڑوں رحمت کرے، ٹھیک ہے۔ تے جنے وی مسلمان اس دنیا فانی توں رخصت ہو گئے نیں جناب، بزرگ، بچے، جنے وی ایمان دی حالت چلے گئے نیں، اللہ تعالیٰ اوہناں تے اپنی کروڑاں رحمت کرے، اوہناں دیاں قبراں نوں جنت دا باغ بناوے۔ ہاں جی۔ تے ماشاءاللہ جی، بڑا اچھا لگا بزرگو، تسیں سانوں ٹائم دتا۔ انشاءاللہ کتے فیر چکر لگا، فیر تہاڈے نال لازمی ملاقات کراں گے۔ آیو نا ایہناں دے۔ ایہہ کیہڑی تاریخ نوں عرس ہوئے گا ایہناں دا؟ مینوں پکا فائنل نہیں پتا۔ اگست the debt لکھی ہوئی آ اوتھے۔ ہاں جی، ایہہ جیہڑی تاریخ لکھی ہے نا، ایتھے عرس ہوندا ہے۔ انشاءاللہ ضرور آواں گے جی، فیر ویڈیو بناواں گے، دوستاں ویراں نوں دکھاواں گے وی۔ ہاں جی، دنیا نوں دکھا لؤ۔ کیہڑا کوئی ایسے دربار آ جتھے منگدے ای نئیں۔ منگدے ای نئیں، ایسے طرح ای آ جی۔ کون دیتا ہے، دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ پانی، ٹھنڈے پانی the plant تے روڈ تے لایا، جیہڑا مرضی جیہڑا مرضی پیوے۔ ہاں جی، رات پیوے، دن پیوے، جداں مرضی کوئی لے کے جاوے، ایسے طرح ای آ۔ تے ماشاءاللہ جی، بڑا اچھا لگیا تے بزرگاں نال مل کے وی، کیونکہ ایہہ نہ ہوندے تے سانوں اینی معلومات ایتھے کیہنے دینی سیگی، کیونکہ ایہناں دے بیٹے، السلام علیکم اہل القبر، تے ایتھے ایہناں دے بیٹے موجود نئیں ہے ایس ٹائم، کیونکہ بزرگ دسدے نیں کہ سارے اوہ اپنی ڈیوٹی کردے آ، سارے محکمیاں دے وچ نیں، ٹھیک اے۔ تے ظاہری گل آ، جیہڑا ہن ڈیوٹی کرن والا بندہ وا تے اوہ ہن ایس ٹائم ایتھے موجود نئیں ہیگا، کیونکہ اسیں وی اچانک آئے آں، ساڈا وی کوئی ٹائم اپنا نئیں سی ہیگا پہلے مینج کہ اسیں پہلے گل کر کے آندے نا کہ جی اسیں آنا، ویڈیو بنانی آ، تے فیر اوس چیز نال، حساب نال ٹائم مینج ہو جاندا۔ تے ماشاءاللہ جی، اک دفعہ فیر تہانوں پچھے نظارے چیک کراواں، دیکھو تے تہاڈا دل خوش ہو جائے گا جی، ٹھیک اے۔ فیصل آباد 190 چک RB کراڑی دے وچ ماشاءاللہ جی ایہہ دربار اے سائیں عبدالحکیم صاحب دا۔ ایہہ سائیں عبدالحکیم صاحب شاہ ننگے جٹ برادری نال تعلق رکھن والے آ۔ تے ایہہ ماشاءاللہ تسیں ویکھو جی، ٹھیک اے، گنبد تے ایہہ ایہناں دا اپنا دربار۔ اللہ دے نیک بندے سیگے۔ انشاءاللہ تعالیٰ کوشش کریا کراں گے ایسے طرح تہانوں اچھی اچھی ویڈیوز دے نال انٹرٹین کریے، فیصل آباد دے سوہنے سوہنے نظارے تہانوں دکھائیے۔ تے ایہہ چیک کرو آکاش، ایہہ رہائش بنائی اوہناں نے، جتھے کوئی دوست ویر اگر کوئی باہروں آوے، اوہ آ کے ٹھہرنا چاہوے تے اوہدی ٹھہرن دی سہولت وی ہیگی آ۔ VIP luxury رہائش بنائی اوہناں نے، کہہ لو کہ پنڈ تھاں دے وچ، ٹھیک اے۔ تے ماشاءاللہ بڑا دل خوش ہویا، سوچیا کہ دوستاں نال شیئر کریے تے اللہ پاک فیر کروڑاں رحمت کرے اپنی جناب ایہناں تے، ٹھیک اے۔ تے ایہہ ماشاءاللہ ایہناں نے مسجد فاطمۃ الزہرا، نام وی بڑا پیارا رکھیا ایہناں نے مسجد دا۔ مسجد دے باہر ایہناں نے فوارے شوارے، لان شون بہت پیارا مینج کیتا ہیگا۔ جمعے the time ہونے والا وا، ایہدے نال اپنے ویر نوں اجازت دیو فیر۔ اوہ جائے تبرکات، لنگر خانہ یعنی جیہنوں تسیں کہہ سکدے او، نکر تے جیہڑا بنیا ہویا۔ تے ایہدے نال اپنے ویر نوں اجازت دیو۔ امید کراں گے کہ اج دا وی لاگ تہانوں اچھا لگا ہوئے گا جناب۔ اج تہانوں اسیں 190 چک دا وزٹ کروایا، کراڑی پنڈ، ٹھیک اے، نام توں مشہور آ 190 چک کراڑی۔ تے کراڑی دا تہانوں وزٹ کروایا، کراڑی دے وچ سائیں عبدالحکیم صاحب دا دربار، سائیں عبدالحکیم سائیں دا دربار تہانوں وزٹ کروایا، ٹھیک اے۔ اوہدے متعلق ڈیٹیل بزرگاں کولوں پچھ کے دسی، تسیں میرے پچھے دیکھ سکدے او، ٹھیک اے۔ تاں امید اے دوستاں ویراں نوں ویڈیو اچھی لگی۔ جیہڑے کوئی دوست چینل تے نویں نیں، اس طرح دی اچھی انٹرٹینمنٹ ویڈیو ویکھنا چاہندے نیں، چینل سبسکرائب کر لو، نال ای بیل آئیکن نوں پریس کر لو تاکہ اچھی اچھی ویڈیوز نال تسیں لطف اندوز ہو سکو۔